والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. پیار تے محبت دے نال یارا درود و سلام دیاں سلاماں پیش کرو. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا نبی نور اللہ. تاج لوح لا کے دا پا کے آیا نبی تاجاں والے بڑے ویکھ دے رہ گئے. تاج لوح لا کے دا پا کے آیا نبی تاجاں والے بڑے ویکھ دے رہ گئے. جا کے بنیا پرانا نبی عرش تے جا کے بنیا پرانا نبی عرش تے انبیاء سب کھڑے ویکھ دے رہ گئے. جا کے بنیا پرانا نبی عرش تے انبیاء سب کھڑے ویکھ دے رہ گئے. لکھیا لیکھاں دا ہر ایک نے سی پالیا. لکھیا لیکھاں دا ہر ایک نے سی پالیا. خوش نصیبانو سونے نے گل لا لیا. خوش نصیبانو سونے نے گل لا لیا. کئی نصیباں سڑے ویکھ دے رہ گئے. خوش نصیبانو سونے نے گل لا لیا. کئی نصیباں سڑے ویکھ دے رہ گئے. اللہ تبارک و تعالی دی حمد و ثنا کے بعد بے حد درود و لائق نبی آخر و زمان جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے ہدیتاً تحفتاً درود و سلام دا نظرانہ عقیدت پیش کرنے تو بعد سامعین محترم حضرات، یہ پنڈ والے تسی خوش قسمت ہو کہ جنہاں نے محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا انعقاد کیتا ہے. اور ماشاءاللہ بزرگ ہستی بابا جی شوکت صاحب دامت برکاتم العالیہ زیر قیادت فرما رہے ہیں. انہاں بزرگاں دا سایہ ساڑھے سروں تے اللہ تعالیٰ قائم اور دائم رکھے. محبت دی گل تانوں سنانی ہے کہ انسان دے پیدا ہون دا مقصد کی ہے. انسان دے پیدا ہون دا مقصد کی ہے. دوستو دنیا دائے اصول ہے کہ دنیا دے اُتے اگر کوئی محبت کسے دے نال کردا ہے تے کسے لالچ دی وجہ تو کسے مفاد دی وجہ تو کردا ہے. اگر انسان دے نال بے لوث محبت اگر کوئی کردا ہے تے دنیا دے اندر کوئی ایسا نہیں کہ جڑا بے مطلب بغیر کسے لالچ تو محبت کرے
اگر انسان دے نال محبت فرماندا ہے تے اللہ تبارک و تعالی اپنے بندے دے نال محبت فرماندا ہے۔ اور دوسرا حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ ہے کہ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی امت دے نال بغیر کسے لالچ تو محبت فرماندے نے۔ جڑے آیت کریمہ دا تواڈے سامنے پڑھن دا شرف حاصل کیتا ہے، اللہ تبارک و تعالی نے پہلے سپارے دے اندر ارشاد فرمایا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً۔ اللہ تبارک و تعالی نے حکم فرمایا کہ فرشتوں مٹی لے آؤ، میں دنیا تے اپنا نائب بنانا چاہتا ہوں۔ اللہ تبارک و تعالی نے حکم فرمایا، فرشتیاں نے عرض کی کہ یا اللہ یہ دنیا تے جا کے خون ریزیاں کرے گا، فساد کرے گا، لڑائی جھگڑے کرے گا، اسی تیری تسبیح کرنے ہیں، تیرا ذکر خیر کرنے ہیں، تینوں ضرورت کی نائب بنان دی۔ اچھا ایتھے ہن بات سوچن دی ہے کہ اجے اللہ تبارک و تعالی نے حکم فرمایا کہ فرشتوں مٹی لے آؤ، میں دنیا تے اپنا نائب بنانا چاہنا۔ فرشتیاں نے عرض کی کہ یا مالک و مولا اے دنیا تے جا کے خون ریزیاں کرے گا، فساد کرے گا، لڑائی تے جھگڑے کرے گا، لوکاں دے حق کھائے گا، اسی تیری تسبیح کرنے ہیں، تیرا ذکر خیر کرنے ہیں۔ اچھا اجے مخلوق بنی نہیں، اللہ تبارک و تعالی نے حضرت آدم علیہ السلام نو تخلیق فرمانا ہے۔ حضرت آدم علیہ السلام دے تخلیق فرمان تو بعد پھر مخلوق بننی ہے، مخلوق بنن تو بعد پھر سارے نظام چلنے نے۔ فرشتے پہلے ہی عرض کر رہے ہیں کہ یا اللہ دنیا تے جا کے خون ریزیاں کرے گا، فساد کرے گا، لڑائی تے جھگڑے کرے گا، مینوں یہ دسو کہ فرشتیاں نو کنے دس دیتا ہی کہ مسے کے کام ہون گے؟ فرشتے تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے خادم نے، تے خادمہ دی سماعت دا مقام ہے، تو پھر میرے آقا دی سماعت دا مقام کی ہوئے گا؟ اللہ تبارک و تعالی نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً۔ اللہ تبارک و تعالی نے حکم فرمایا فرشتوں مٹی لے آؤ، میں دنیا تے اپنا نائب بنانا چاہنا۔ اللہ تبارک و تعالی نے حکم فرمایا، فرشتے نے عرض کی یا اللہ اے دنیا تے جا کے خون ریزیاں کرے گا، فساد کرے گا، لڑائی تے جھگڑے کرے گا، یا اللہ اسی تیری تسبیح کرنے ہیں، تیرا ذکر خیر کرنے ہیں، تینوں ضرورت کی نائب بنان دے۔ اللہ تبارک و تعالی نے فرمایا فرشتوں سن لو، جو میں جاننا ہو تسی نہیں جان دے، اے ساری کائنات سجانی ہے تے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے سے جانی ہے۔ حضرت آدم علیہ السلام نو تخلیق فرمانا ہے تے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے فرمانا ہے۔ قرآن مجید فرقان حمید آیا آقا علیہ السلام دی ولادت باسعادت تو بعد نماز آئی تے میرے آقا علیہ السلام دی ولادت باسعادت تو بعد فرشتے جتنے بھی اللہ تبارک و تعالی نے فرمایا فرشتوں سن لو، اگر میں اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نو پیدا کرنا مقصد نہ ہوندا تے میں تانوں بھی پیدا نہیں کرنا۔ اللہ تبارک و تعالی نے فرمایا کہ فرشتوں سن لو، اگر میں اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے ایک کائنات سجانی ہے، حضرت آدم علیہ السلام نے تخلیق فرمانا تے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے دے نال سجانا ہے۔ تے آزم چشتی نے تھے خوب ترجمانی کی تھی، آپ کی لکھ دینے عاشق جیڑا
خبردار جس نے جام عشق دا پیتا انہوں زہر اثر نہیں کردا جس نے جام عشق دا پیتا انہوں زہر اثر نہیں کردا اعظم جیڑا بندہ عشق دا او موت ہتھوں نہیں مردا اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کہ محبوب کائنات سجانی ہے تو تیرے صدقے سجانی ہے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے مزار پر انوار دے ہوتے اللہ تبارک و تعالیٰ نے ایک فرشتے دی ڈیوٹی لائی ہے۔ فرشتہ کی کردہ جیڑا بھی نبی پاک علیہ السلام دا غلام میرے آقا علیہ السلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نظرانہ پیش کردہ ہے، وہ میرے آقا علیہ السلام دی بارگاہ دے اندر پیش کردہ ہے۔ خالی و درود پیش نہیں کردہ، بقاعدہ اس دا نام اور اس دے باپ دا نام اور اس دے پنڈ دا نام اس دے خاندان دا نام میرے آقا علیہ السلام دی بارگاہ دے اندر فرشتہ عرض کرتا ہے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کہ ڈوڈا فلاں بن فلاں امتی نے آج ایس پنڈ دی سرزمین دے اندر موجوکیاں دی سرزمین دے اندر مدینہ پاک دی سرزمین کتے ہے